هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ ویکھ لے او معلم تے مدرس کون ہے؟ محمد الرسول اللہ۔ کچھ ہی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئے نے امیاں دے وچوں آئے، ان پڑھاں دے وچوں آئے، ڈانگریاں چوں آئے۔ میرے نبی دی صفت بھی امی ہے، الذین یتبعون الرسول النبی الامی الذی۔ صحیح البخاری دی حدیث ہے ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراۃ ببعض صفته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للأمیین انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئہ ولکن یعفو ویصفح۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام امیاں دے نگے بان بن کے آئے، امیاں دے وچوں آئے۔ جدو امی دی نسبت ساڈے وال ہوئے گی عام لوگاں وال اے دا معنی ان پڑھ ہوئے گا، جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے۔ ہون جدہ استاد کوئی انسان ہوئے، اب مرزے دے استاد انسان ہی سننا انہوں کان پھڑا کے انہوں چھتر مار دے رہے ہیں، وہ بول دے نہیں للائق بڑا وی سی، ایڈا وڈا للائق سی لاما کول ماسٹر انہوں چھتر مار دے رہے ہیں کان پھڑا کے، تو جڑا چھتر کھائے تو بعد جا کے میں نبی ہیں۔ ساڑھے سیالکوٹ کچہریاں دے اندر 15 روپیے مہانہ تنخواہ تے منشی رہا ہے مرزا غلام احمد قادیانی۔ منشی تو ایسی ترقی ہوئی ڈائریکٹ نبی بن گیا، کیسی گل؟ تے ایڈا وڈا بے کوف لاما کول بے عقل کائنات جمنا ہی نہیں تجھا مانے جڑا وڈا ہے، وہ بول دے نہیں۔ تے پھر موت کتے آئی؟ لیٹرین دے اندر، مریا بھی لاہور چھے لٹرین چھے۔ تو میں نبی علیہ السلام نے فرمایا نبی جتھے فوت ہوندہ ہے اتھے ہی دفن ہوندہ ہے، نو نپنا سی دے لیٹرین چھ نپ دے، پیپے دے موج فٹ کر دے، انہوں خوراک تازہ مل دی، وہ بول دے نہیں۔ یہ مریا لٹرین چھے تے قبر دی قادیانج بنی ہے، کیسا نبی ہے؟ انہوں مرن واسطے اور تھا کو نہیں لبی لیٹرین تو علاوہ؟ تے اسی جس پیغمبر دی ختم نبوت کروانے ہیں انہوں نے موت آئی کی تھے ما بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ۔ نبی علیہ السلام نے موت آئی جنت دے بگیچے دے اندر، اور مرن تو بعد بھی آقا جنت دے اندر ستے ہیں جتھے آج بھی 70,000 فرشتہ بلا ناغا اللہ دیاں رحمتاں لے کے نازل ہو رہا ہے۔ جگاں دے پیر آئے انپڑھاں دے وچ ایک نا مائیکل ہارٹ ایک گزریا عیسائی رائٹر، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان، انہیں دے فرنٹ ٹائٹل دے اتے نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہوں پوچھا یار تو عیسائی ہے تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی؟ انہیں بڑا سونا جواب دیتا، انہیں کہا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کہ دے 5 استاد، کہ دے 10، کہ دے 20، کہ دے 30، لیکن دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی، بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے۔ انما انا بعثت معلما، آقا فرماندے نے میں پوری کائنات دا استاد بن کے آیا۔
آئے کنہ چو امیہ جو مکے چن چڑیا جد لو ہوئی ترجمہ ہو جائے بولو مکے چن چڑیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لان آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساڈے سترے نصیب جگان آیا آمینہ دے لال آئے ہن توجہ میرے وال مدرسہ کیڑا بیت اللہ پڑھن والے کون نے اصحاب رسول اللہ پڑھان والا کون ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او لوگو ذرا غور کرو نصاب کی یہ کتاب اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ کیے رضی اللہ تمغہ کیے حزب اللہ تے جیڑا نہیں مندہ وہ پکا لعنت اللہ پکا لعنت اللہ ایک خبیث کالی زبان والا کہندہ ہے نبی دے صحابہ 4 پاس ہوئے باقی سارے فیل ہو گئے معاذ اللہ قرآن کہندہ ہے اولائکا علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ نبی دے سارے صحابہ ہدایت میں سارے ہی فلاح پان والے اولئک من الصالحین سارے ہی نیک نے اولئک هم الفائزون سارے ہی کامیاب نے اولئک هم الراشدون اولئک هم الصادقون اولئک هم الصدیقون اولئک هم المؤمنون حقا اولئک سیرحمهم اللہ اولئک هم الوارثون اولئک هم المتقون اولئک کتب فی قلوبهم الایمان اولئک حزب اللہ الا ان حزب اللہ یہ ساریاں ڈگریاں کنہاں نو ملیاں نے وہ بولو دے صحیح یہ پھر بھی آندہ فیل ہو گئے میں کیا آمد پور شرکیہ دا کالج ہوئے او دی تعداد 500 ہوئے 4 پاس ہون 496 فیل ہون اٹیک کی دے دے وے بولو عقل مند بندے بیٹھے اٹیک کی دے دے وے 1,44,000 سے آبادی جماعت 4 پاس ہوئے باقی فیل ہو گیا اٹیک کی دے دے وے وہ بول دے نہیں ہونا آمینہ دے لال دے وے تو آنا مرتد ہو گئے میں تے اگلے دن مکیوں ہو کے آ تھوڑے دن ہوئے میں اتھے ایک زمزم میں جنہوں ہر مسلمان پین نو ترس دا زمزم دا کنواں کتھوں نکلے ہے حضرت اسماعیل رو رہے نے بڑی پیاس لگی ہے میری تیری ماں ماں جی حاجرہ صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ 7ویں چکر تے کھڑیاں نے عرشاں دے رب نو جلال آ گیا ہے فرمایا جبریل جا میرے اسماعیل دیاں ایڑیاں دے تھلے اپنا پار مار دے پر جبریل نے ماریا ہے پانی دا چشمہ ابھرے ہے اللہ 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 حضرت اسماعیل دیاں ایڑیاں اس پانی نو لگ جاندیاں نے آمد پور شرکیہ والے ہو جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے اس پانی دا رنگ نہیں بدلتا مزہ نہیں بدلتا وہ پانی لیا کے اسی 10 سال گھراں چ رکھ چھڑنے ہاں لیکن انہوں جدوں پینے مزہ بھی ہوئے وہ دا رنگ نہیں بدلیا مزہ نہیں بدلیا ذائقہ
پانی بدلیا کیوں؟ اور جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا مزہ نہ بدلے، ذائقہ تے رنگ نہ بدلے، جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے او کدے بدل سکتا ہے؟ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، شان صحابہ، حافظ مولانا یوسف پسرور صاحب۔ اور میرے بھائی آنا نبی دا سینہ بھی آلہ، اچھی بولو پسینہ بھی نہیں بولے، نبی دا پسینہ بھی آلہ تے نبی دا مدینہ بھی، آ قرآن جیا نگینہ بھی، رمضان جیا مہینہ بھی آلہ، آنا پسینہ کنہ کو آلہ۔ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ صحابہ پوچھتے نے عبداللہ تو اکھاں تو نبی نے نبی پاک نو بڑی چھیتی لب لینا ہے۔ عبداللہ آندے نے اوہ گل سن لو کان کھول گئے، منو گلیاں دس دیں دیا نے کیوں نبی دے پسینے دی خوشبو ہوئی نہیں ہے، منو گلیاں دس دیں دیا نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے۔ بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے شیشی چ بند پئی کر دیئے۔ آقا فرماندے نے ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا کر دے اندر کستوری ہے، میں چانیاں او دے اندر تو آڈا پسینہ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے۔ ویہلا اے سینہ علم نشرہ اللہ کا صدرک ووضعنا عنک وزرک اللذی القص ظہرک ورفعنا اللہ کا ذکرک۔ علم نشرح لوکو سینہ میرے پیر دا اچھی ایس ٹائم بولن دا پتہ لگنا ہے 12 بجے تک بندے دے ہونجی 12 بج جاندے نے۔ علم نشرح لوکو سینہ میرے پیر دا جیڑی گلی، علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا۔ اللہ اکبر، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ گل بڑی باکمال ہے، جنہیں سبحان اللہ نہ کیا انہوں صحابہ نہ پیار کوئی نہیں، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے، جنو جنو آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ تو آنے فیل ہو گئے قرآن ڈگریاں دے رہے ہیں، اے جڑیاں قرآن دیاں ہیں تا میں لگا پڑھن۔ میں جدو طائف دے اندر گیا اتھے ایک مسجد بڑی وڈی، اس مسجد دا نام حضرت عبداللہ بن عباس دے نام تے وے، حضرت عبداللہ بن عباس دی قبر بھی اتھے موجود ہے، عبداللہ بن عباس دے نام نہ ایک لائبریری موجود ہے، اس لائبریری دے اندر وہ پتھر پے میں جنہ پتھران دے اتے عبداللہ بن عباس نے قرآن لکھیا سی، انہاں پتھران تے آج بھی قرآن دیاں ایتاں موجود نے۔ علماء اکرام و ایتاں کیڑیاں نے؟ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔
الرحیم خالدین فیہا ابدا ان اللہ عنہ اجر عظیم۔ ویکھ لے قرآن کا دا یہ تے موتیاں دی لڑی ہے اور شاید دا ڈرم بھی اتنا میٹھا نہیں جنہ قرآن تو میٹھا ہے۔ اللہ پاک آوازاں دے دے کے کہندے نے نبی دے صحابہ ہجرتاں کرن والے، نبی دے صحابہ مال تے جان نہ جہاد کرن والے، اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے، انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو تے اللہ دی رضا مندی دیاں۔ حافظ عامر صاحب کہہ رہے سن رضی اللہ عنہم قرآن نے ڈگری دیتی ہے قیامت دا دن ہوئے گا دی صحیح البخاری دی ہے اسی جنت چ جاواں گے اللہ کہن گے کسے چیز دی لوڑ ہے جے اللہ کوئی نہیں ادھروں گمان کرنے تے ٹہنی سامنے آ جاندی ہے اسی پھل توڑنے تے منہ پا لینے اس طرح روسٹو پرندے پلیٹاں وچ پے کے آؤں گے پرندیاں چ آواز آئے گی اوے جنتیا کھاندا کیوں نہیں بول دے نہیں ایتھے لوکی لولیاں لنگڑیاں جنتاں بنائی پھردے نے کتھے گیا سا میں بشتی موری نگر گیا موری اوتھے ڈانگا والے فرشتے کھلوتے نے وہ پیچھوں مارتے نے ڈانگن علیکم بول دے نہیں تے جیڑی جنت ساڑی ہے اوتھے سلام علیکم جنہاں نو جنت چاہیے اچھی کہو سبحان اللہ سلام علیکم میں کیا جیڑی جنت اوتھے ڈانگا نہیں جتھے ڈانگا نے ہو بولو او جنت نہیں تو کیڑی بشتی موری ننگ کے ہونا ہے جی میں بشتی دروازہ نہ میں جنت دا دروازہ ایڈا کو ہونا جڈا کو پاک پتن لگا جنت دا پہلا بوا آقا فرماندے نے مکے تو لگ کے تے بصرہ جنہ چوڑا ہونا ہے وہ کنی مسافت ہے 1350 کلومیٹر جنت دے پہلے دروازے دی چوڑائی 1300 کلومیٹر تک ہوئے گی تے جنہ جنت داخل ہونا ہے انہاں دے قد بابے آدم جڈے ہونگے 90 فٹ بول دے نہیں اوتھے 5 فٹ 4 فٹ 6 فٹ 7 فٹ دا بندہ نہیں جے ہونا ویکھ لے او جنت ایسی ہے اللہ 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 وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے وہ انشاءاللہ اللہ اللہ اکبر اللہ جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف پسروری دا میں کہنا یا اللہ جڑے محمود پارک چاہے سنامت پور شرکیہ تیرے نبی دے یاراں دی یاری سنن واسطے نبی دے پروانیاں دی پروانگی نو سنن واسطے آئے سن شان صحابہ عظمت صحابہ ختم نبوت واسطے آئے سن اللہ جنت بھی انہاں نو کٹھیاں کر دے تیری جنت دیاں نعمتاں کھا کے قرآن پڑھاں گے مزہ بہتا آئے گا اللہ آندھے نے میں کراں گا کٹھیاں میں ہے بھابی نے آندھے نے دلیل دیو کتے کرنا ہے بول دے نہیں نحنو اولیاؤکم نحنو اولیاؤکم نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم
اللہ آندے نے تسی میرے مہمان ہونا ہے، میں رب نے میزبان ہونا ہے، جو میں چاہنا وا وہ تو دنیا چ کر کے وخا، میری جنت چ جو تو چاہے گا میں تینوں عطا کر دیاں گا۔ اب وہ انشاءاللہ پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی، ذائقے مچھی تے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ آئیے بڑا سونا جملہ آ گیا ہے، کڈا سونا سما اوپر بہار ہوئے گا، جدو سونے اللہ دا دیدار ہوئے گا، ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے۔ کہو انشاءاللہ، اللہ اکبر، اللہ اللہ۔ آئیے نبی دے صحابہ اللہ کہن گے جنتیوں کسے چیز دی لوڑ اللہ کوئی نہیں، فرمایا اج میں تھانوں دو چیزاں دینا چاہنا، پہلی گل میں دیدار کرواواں گا اپنا، اللہ نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے، تے دوجی گل اے وے جنتیوں اج میں تھوڑے تے راضی ہو گیا، کدی ناراض ہی نہیں ہوواں گا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے، لیکن جدوں میرے نبی دے صدیق دی واری آئی، اللہ دنیا چی آندا ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان و علی میں تھوڑے تے راضی ہاں، بدریو عود والیوں میں تھوڑے تے راضی ہاں، اشرا مبشرہ میں تھوڑے تے راضی ہاں، 313 میں تھوڑے تے راضی ہاں، 1400 حدیبیہ والیوں میں تھوڑے تے راضی ہاں۔ پتہ یہ چلتا ہے احمد پر شرکیہ والوں جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے، وہ تو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ رضی اللہ اے شگردی جنانے پیارے دی کیتی، کدے شگرد نے آندے ہوندے نے نا سیانے بندے وڈے، اے اولاد دا پتہ ماں باپ تو لگ دے، آندے ہوندے ہو نا، تے باغ دے پھل دا پتہ مالی تو لگ دے، بول دے نہیں، شگیردان دا پتہ استاد تو لگ دا ہے، تے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دا ہے۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سنو، جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروری وہ نہ ہور کی لینا خدا کولو، جڑے لب حبیب خدا بیٹھے۔ دوسرے پاسے شگردی جنانے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، اللہ اللہ او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جاسی۔ تو آنے فیل ہو گئے، قرآن کی اندہ ہے، فرمایا قد افلاح المؤمنون، سبحان اللہ کیا جے،
الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. پیغمبر دے صحابہ فلاح پان والے، نمازاں چ خشوع خضوع کرن والے، لچر گلاں تو پرہیز کرن والے تے اللہ دے راہ چ بولو تے صحیح اللہ دے راہ چ خرچ کرن والے، اللہ دے راہ چ دین والے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں نہیں کردے، او بول دے نہیں. ہاں جڑا جمعراتاں کٹھیاں کردا نا دکان منگدا آندا ہے بھی پہنچیا ہے، میں کدھر جنم نے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کر دے اللہ دے راہ چ دیندے نے. میں تے ویکھ کے آیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا اج بھی راجی بینک سعودیہ دے اندر او دے چ کرنٹ اکاؤنٹ اج بھی کھلا ہے. حضرت عثمان دے نام نہ لکھیا وقف فندق عثمان بن عفان ایک بلڈنگ موجود ہے جدی سالانہ آمدن 50 ملین ریال ہے. اس بلڈنگ دی 25 ملین ریال اج بھی غریباں مسکیناں یتیماں تے خرچ ہو رہے نے. 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے. یہ جڑے منگر پینن والے نے انہاں نوں ولی ماننا، انہاں دا وڈا ولی کیڑا ہے؟ حضرت عبد الرحمن بن عوف قید رضی اللہ تعالی عنہ دا 700 اونٹ ہوندا ہے گلے دا لدیا. حضرت انس آندے نے میں ماں جی عائشہ دے کول بیٹھا ہاں تے کچے مکان تے دیواراں کمن لگ پیندیاں نے. اماں جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آیا ہے؟ فرمایا ماں جی زلزلہ تے نہیں آیا، عبد الرحمن بن عوف دے لدے قافلے دے اونٹ آئے نے، مال دے لدے اونٹ آئے نے. بعض محدثین نے لکھیا ایک اونٹ مدینے چ وردا پیا تے دوجا اونٹ شام دی منڈی چوں نکلدا پیا. اتنے بڑے تاجر سن تے نبی دے سارے گھراں دا خرچہ کلے حضرت عبد الرحمن بن عوف نے چکیا سی پیغمبر دے فوت ہون تو بعد. تے حضرت اماں جی عائشہ فرمانے اچھا وہ عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن بن عوف جنت چڈاری مارتا داخل ہو جائے گا. اماں جی عائشہ نے حدیث سنی نا، حضرت انس نے سنی تو اٹھ کے نس پے عبد الرحمن تیرے متعلق ماں جی نے آیت حدیث سنائی ہے بھائی. ہن اونٹ بھول گئے حدیث دی پی گئی بول دے نہیں. ائی تھانوں کنیاں حدیثاں سنانے مسیح تے چندہ دیو تسی بہ رہندے ہو جیباں دے ہاتھ بن گئے بول دے. تھی تو ہونا دے مسیطے جڑے پیسے لگ گئے نے اللہ کرے ہور لا لئیے تے مولوی کو لوہے لالن دا لائیے جنہوں مسلے دے کھلارو باج باری جی رکھ چلو بول دے. اس طرح ہی ہے نا بھی جڑے مولوی نو دینے نا مسیطے لاؤ تے مسیطے کلین پاننا مسیطہ آباد نہیں ہوندیاں نہ ٹیلا لاننا جب تک خطیب اچھا نہ ہوئے عالم اچھا نہ ہوئے. اللہ اکبر کبیرہ. حضرت عبد الرحمن بن عوف نے حدیث سنی سیدھے ماں جی عائشہ اماں جی یہ حدیث واقعی سنی؟ فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ نبی دی زبان نبوت چوں میں سنی ہے. انہیں راضی ہوئے مدینے دے 4 دروازیاں اونٹ بما پلانے مال سارا کچھ مدینے دے فقراء کے اندر تقسیم کر دیتا ہے. کیوں؟ والذین هم للزکاۃ فاعلون. قرآن سناوا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما فإلا من تاب نظر غور کر میرے پیغمبر دے صحابہ کون ہے ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما میرے بھائی عباد الرحمن کون نے نبی دے صحابہ بولو کون نے نبی دے یہ صحابہ عباد الرحمن نہیں تے ہے کون نے وہ بولو دے صحیح یہ ولی صحابہ نہیں تے ولی ہے کون نے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے قرآن اسنو ولی آخدائے آئیے ذرا غور کیجئے ولی او نہیں ہندہ جو پنگا کھٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داری اتے پھراؤندہ نہیں رند ہون آج کل دے ولی داری بھی چٹم تے مچھا بھی چٹم جے ماجدہ حوانہ نہیں ہوندہ ہاں میں کہہ رہا تھوڑی جی سرخی لائے شریفہ بھی لگے اللہ اکبر کبیرہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ ولی او نہیں ہندہ جو تومبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے وہ بول دے نہیں
آئیے ذرا غور کیجئے نبی دے صحابہ والذین هم لفروجہم حافظون اپنے جسماں دی حفاظت کرنے والے نبی دے صحابہ اللہ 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 یمن تے حملہ کیتا ہے پیغمبر دے یاراں نے اتھوں ایک بی بی نو گرفتار کر کے آندا جدا نا صفا ہے حاتم تائی دی بیٹی ہے عدی دی بہن ہے میرے پیغمبر دے صحابہ نو لے کے مسجد نبوی چاوندے میں ادھر میرے ول ویکھو جدوں میرے نبی دے سامنے آئی ایدا سر ننگا جگاں دے پیر نے اپنی کمبل پاک مزمل چادر دے کے دے سر نو ٹھک دیتا کی کیتا سر نو اینو آندے جے پیر آج کل دے پیر تے سر پیر نے اے بیبیاں نو باواں جی لے کے نچن ڈے نے الو دے چرخے وہ ایتھوں ملنگڑی کردا وہ اگلے دربار تے ویچدا اگلے دی آپ لے آندا آندا بھی کرامت ہی ہے کیسی کرامت وہ بول دے انہاں لچیاں لفنگیاں لولیاں نو ولی بنی ہے جدی رجسٹریشن قرآن کردہ رحمان کردہ اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمہ ہے اس ولی دی جتی میرے سر دی پاک گئے پر اس کائنات کے اندر صحابہ تو وڈا ولی کون ہے سانو بخاؤ دے صحیح نہ کیڑا ہے اور بی بی صفاہ کو تھوڑی خوبصورت سی ایک سخی باپ دی بیٹی سی حاتم تائی قد بھی بڑا حسن و جمال بھی بڑا صحابہ نو پھڑ کے لے آئے نبی نے اپنی چادرے دے سر تے دیتی صحابہ نے اللہ رسولے دے عیسائی دی بیٹی ہے تے تسی کی کیتا پاک چادرے دے سر تے رکھ دیتی آقا فرماندے نے بیٹی عیسائی دی ہوئے یہودی دی ہوئے مجوسی دی ہوئے مسلمان دی ہوئے میری عدالت چ سارے دی عزت سانجھی ہیں پیر ہوئے تے یار ایویں دا ہوئے اللہ اکبر کبیرہ توجہ میرے وال اذا خیمہ نبی علیہ السلام نے نا مسجد نبوی چلا دیتا خیمے تے نو قید کیتا ہن ماحول دا بھی بڑا اثر ہوندا ہے انہیں بلال دی اذان سنی تے نبی دی زبان چو نماز چ قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے سبحان اللہ مزہ نہیں آگئے چاندی اللہ رسول او میرے پرا نے نا شام دے جنگل چ ڈیرے لائے نے تے منو دے کو پچاؤ میں جا کے انہوں کہاں کتھے لکدا پھرنے اللہ نے کائنات دے سارے سکور محمد دیاں جتیاں جی رکھ چڑے نے تو کتھے لکدا پھرنے آقا فرماندے نے ادھروں کو قافلہ آئے گا نا ادھر تینوں بھیج دیاں فرمایا نہیں نہیں اللہ دے رسول جیڑے تیرے یاراں نے منو یمن چو آندا ہے اوہی منو شام چ چھڈ کے آون گے اللہ سمانے سفر بنے ہیں سواری لئی ہے شام دے جنگل دے قریب پہنچے نے اگوں ادی ویندا دوروں اے جڑی اونٹنی دے سوار ہے تے میری ماں جمی بہن صفاہ ہے جنوں میں بھول کے چھڈ آیا سا یمن دے اندر کالی دے اندر اگوں وانڈی آوندا ہے بہن نو سواری تو تھلے لاندا ہے آندا نہیں پینا گلے شکوے بعد چ لڑاں گے بعد چ پر مینوں ایک گل دس اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں ایڈے ایڈے جواناں نال سفر کر کے آئی ہیں جنگلاں دے وچوں تیری عزت وی بچی ہے کہ نہیں ہن ادی دی بہن کی آندی ہے دشمن دی بیٹی تے دشمن دی بہن کی آندی ہے وے ویرا او عزت مینوں تیرے دے گھر دی چار دیواری چ نہیں ملی جیڑی عزت محمد دیاں جتیاں جو پا کے آئیاں او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا تے پتہ کی آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے ادی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے ادھر میرے حال ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے
تے گل سن لو سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اوے چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرے حال ویکھو متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی مینوں اے لے آئے نی مینوں اے ایڈے نی بولے بالے اکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویکھ اینا دا چالا ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد اللہ اللہ میرے بھائی نبی دے صحابہ و پاک بعض ہستیاں نے اللہ نے میں پوری کائنات دے اندر نا نظر ماری لوکاں دے دلاں چ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ نے پوری دنیا جنے بندے ٹر گئے نے جنے آئے نے جنے ہونے نے اللہ نے میں سارے دے دلاں چ ویکھیا تے سب تو زیادہ منو دل پسند آیا تے آمینہ دے لال دا ہے میں اللہ جدو منو نبی دا دل پسند آیا نا تو میں چوکے انہوں اپنا نبی دے رسول بنا دیتا بعد دے وچ پھر میں پوری کائنات دے دلاں چ چانکیا تے پوری دنیا دے دلاں چوں مینوں دل پسند آئے تے نبی دے صحابہ دے آئے تے پھر میں انہاں نوں چوک کے اپنے نبی دے وزیر بنا چھڑیا اپنے نبی دے وزیر بنا چھڑیا میرے بھائیو اے پیغمبر دے صحابہ نبی دے یار آقا دے پروانے نبی دے دیوانے اللہ تعالی سانو سارے نوں انہاں دی سیرت نوں اپنان دی بھی توفیق عطا فرمائے اونچی کہہ دیو آمین کیونکہ کوئی نبی دا صحابی حنفی نہیں سی مالکی نہیں سی شافی نہیں سی حنبلی نہیں سی سول وردی بغیر وردی جنوری فروری نہیں سی سارے صحابہ محمدی سن تے انشاءاللہ وہابی بھی سارے محمدی نے اللہ تعالی عمل